اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم آمنت باللہ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما درود شریف پڑھ لو اللهم صل على سيدنا مولانا محمد وعلى سيدنا مولانا محمد وبارك وسلم وصلي عليه الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله پڑھو سارے محمد نال الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة العالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا شفيع المذنبين يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي صلى الله على حبيبي محمد وعلى اصحابه اجمعين واجب الاحترام معزز محتشم علماء کرام جناب محترم برادر محترم حضرت علامہ مولانا قاری حافظ اختر حسین چشتی گولوی صاحب حضرت علامہ مولانا قاری حفیظ الرحمان صاحب اور جناب حضرت علامہ مولانا قاری محمد سجاد حسین حمدی صاحب اور بانی محفل حافظ محمد اسد صاحب اور دیگر جتنے بھی شرکائے محفل اللہ تعالیٰ دی پاک بارگاہ دعا ہے رب تعالیٰ ساڈی سب دی حاضری قبول و منظور فرمائے۔ بڑی خوبصورت محفل ماشاءاللہ، بہت روحانیت اور ویسے بھی انتظامات دے حوالے نال بڑی خوبصورت محفل سجائی ہے اور اس مرتبہ مطلب ساڈے چک دے مرلے والے احباب جڑے ماشاءاللہ نمبر لے گئے بڑا بہترین انتظام کیتا ہے اللہ تعالیٰ اس دا اجر عطا فرمائے۔ دامے دل میں قدر شکر جس طرح بھی کسی نے حصہ دلایا اللہ تعالیٰ سب دی نوکری قبول فرمائے۔ دوستو کافی ٹائم بیت چکا ہے، میں زیادہ دیر تھوڑی سما خراشی نہیں کرنی۔ سورت فاتحہ شریف دے ایک آیت اور اگلی آیت دا کچھ حصہ میں تھوڑے سامنے تلاوت کیتے ہیں۔ اللہ رب العالمین دی پاک بارگاہ دعا ہے کہ اللہ تعالیٰ میں حق سچ عرض کرنے دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا اہدنا الصراط المستقیم، ہر بندہ میرے کو یہ دعا کیتی کرو اہدنا الصراط المستقیم، یا اللہ سے سیدھے راہ تے چلا، صراط الذین انعمت علیہم، راہ انہاں لوگاں دا یا اللہ جنہاں تے تو انعام فرمایا۔ محترم حضرات، اللہ رب العالمین نے یہ دعا تقریباً ہر بندے نو آندی ہے، سورت فاتحہ ہی دعا ہے ہر بندے نو آندی ہے اور نماز چے سورت رکھی ہے اور خود پڑھویندہ ہے اللہ اور اللہ دے رسول کہ ہر نماز ہر رکعت پڑھو، امام دے پچھو ہوتا نہ پڑھو کیونکہ امام دا پڑھنا تہاڈا پڑھنا ہے، لیکن جے اگر کلے کلے پڑھ دے پے ہو تے اے ہر نماز وچ اے دعا سورت فاتحہ دی شکل وچ منگو۔ اور محترم حضرات یاد رکھو اللہ تعالیٰ نے جس نے شیطان نو مردود کیتا ہے، گل تے ذرا توجہ کریں، شیطان نو جس نے اللہ پاک نے مردود فرمایا ہی نا، تو اس بے ایمان نے اللہ دی بارگاہ چ گل کیتی، ایک چیلنج دیتا سی۔ قرآن پاک کے جو چیلنج موجود ہے، اس چیلنج دیتا ہے کہ یا اللہ میں لأقعدن، میں بیٹھ سا کتھے صراطک المستقیم، جڑی تیری صراط مستقیم ہو سی نا اسے صراط مستقیم تے میں باسا، لأقعدن لہم صراطک المستقیم، اے اولاد آدم واسطے میں تیری صراط مستقیم تے ڈیرا لئی باسا، ثم لآتینہم من بین ایدیہم ومن خلفہم وعن ایمانہم وعن شمائلہم، تے مڑ میں آسا انہاں تے حملے کرے سا، کدوں
من بین ایدیہم ومن خلفہم، اگوں پچھوں وان ایمانہم وان شمائلہم، سجیوں تے کھبیوں تے باسا کیتے میرا ڈیرا کیتے ہو سی صراط مستقیم۔ توجہ ہے صحیح گل تے ذرا غور کریں۔ شیطان یہ نہیں آکھیا کہ میں کہیں غلط راہ تے باسا، ہو سکتا ڈیرا میں صراط مستقیم تے لا باسا۔ قالا لأقعدن علی صراطک المستقیم، جیڑی تیری مستقیم راہ صراط مستقیم ہے مورچے میں اتھے لیسا، گھات میں اتھے لا باسا۔ کسی غلط راہ دی گل نہیں اس کی تھی، ہو سکے صراط مستقیم تے میرا ڈیرا ہو۔ سنیو صراط مستقیم تواڈی جماعت ہے، جن والے سنت آدھے سمجھ آئیے تے ہر شیطان دا ڈیرا اسی جماعت دے مورچے اسی راہ دے اتے، سمجھ آئی؟ تشیع دا ٹارگٹ ہی ہو، دیوبندیاں دا ٹارگٹ یا جماعت، وہابیاں دا ٹارگٹ یا جماعت، جیڑا بد مذہب ہے او دا ٹارگٹ جماعت ہے۔ کیوں کہ یہ جماعت ہے جڑی صراط مستقیم ہے۔ شیطان پہلے دے گل کیتی آئی کہ میں بانا ہی سے اللہ تعالیٰ نال گل کیتی اسی کہ اے دے آیا میں جنت تو نکلدا پیا تے اے دی اولاد واسطے میں مورچے لا کے باساں صراط مستقیم، میں جو میرے کو ہو سی میں کرے تھا۔ سمجھ آ رہی ہے؟ اس واسطے اللہ تعالیٰ نے قرآن چاہتے ہیں جس نے نماز چاہو تو یہ دعا منگو جو اسے تے او کمینہ بیٹھا ہویا ہی نہیں تے جے اے تواڈی بچ گئی تو تسا جنتی ہو جاسو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت۔ سبحان اللہ جو ہے جی اے دن الصراط، دعا منگو نماز وچ منگو یا اللہ سانو سیدھے راہ تے چلا، ٹھیک ہے نا؟ ہر نماز ہی دعا، ہر نماز ہی دعا یا اللہ سانو سیدھے راہ تے چلا۔ تے راہ کنہ دا؟ راہ انہاں دا جنہاں تے تو انعام کیا۔ سبحان اللہ۔ اللہ تعالیٰ فرمائندہ نماز میری پڑھو، سجدہ مینوں کرو، نماز میری پڑھو، نماز قرآن میرا پڑھو، باقی سارے کام میرے کرو تے راہ انہاں دی تے چلو جنہاں تے میرا انعام ہے۔ کیونکہ میں تو تانوں راہ تے چل کے نہیں وکھاونا نا، نہ تساں مینوں ویکھ سکدے ہو، ٹھیک ہے نا؟ بھئی اللہ نو کوئی ویدا ہے؟ میں تو تسی میری پیروی تے کر ہی نہیں سکدے، مینوں تو تسی کرنا ہے سجدہ، مینوں کرنا ہے تساں اپنی جبین میری بارگاہ جھکاونی ہے، مینوں تو تساں تلاوت نال راضی کرنا ہے، میری بارگاہ دی تو تساں عبادت کرنی ہے، لیکن جنہ دی راہ چلنی ہے او ان جنہ دے ہوتے میں انعام۔ سبحان اللہ۔ مسلمانوں کتنا بڑا مقام ہے انہاں لوگاں کہ اللہ دا عبادت میری کرو تے راہ انہاں دا چلو جنہ تے میرا انعام ہے۔ سبحان اللہ۔ جی آواز نہ رکھو سبحان اللہ۔ اور حضرات محترم یاد رکھ لو جدن تک اے ہن ویکھو اس سورت فاتحہ دے وچ لفظ صراط دو واری آئے ہیں، اے دن الصراط المستقیم، صراط الذین، یہ دوجی یاری لے آمن دی ضرورت کی ہے، کیوں پیش آئی ہے؟ کیوں اللہ تعالیٰ نے دوجی یاری لفظ صراط اگلی آیت نے شروع وچ لے آندا ہے؟ اودی وجہ پتہ ہے کہ اللہ فرمایا ہے صراط مستقیم تے چلنا بہت مشکل ہے، کیونکہ جگہ جگہ تے شیطان دے مورچے، ہر جگہ تے وہ گمراہ کرن دی کوشش کریندا ہے، او دا حملہ اسے صراط تے بری رات تے تا او مطلب ہے او دا اگے ہی کام ہے، اتھے انہوں مورچہ لاون دی کی ضرورت ہے، اتھے تا بندے آلریڈی چلدے پے، اس تا انہاں تے حملہ کرنا ہے نا جڑے سیدھی رات ہے۔ سمجھ آ رہی ہے نا جی؟ تو اللہ پاک ارشاد فرماتا ہے کہ کلی صراط مستقیم او ہے کہ جیندے اندے جگہ جگہ تے شیطان دے مورچے،
تے مڑ جڑا اگلی آیت وچ میں ذکر کیتا نا صراط الذین انعمت علیہم، ایتھے ولیاں دے ڈیرے جداں تساں اس پٹڑی تے چڑھ جاندے ہو مڑ شیطان کوئی نہیں آ سکدا۔ سمجھ آ رہی ہے؟ ماشاءاللہ، مڑ تواڈے نیڑے شیطان نہیں آ سکدا۔ سلامتی اسے بندے نال ہی نے جیڑے بندے دے ہاتھ وچ بزرگاں دا دامن، حقیقت جس بندے دے ہاتھ وچ بزرگاں دا دامن تے جیڑا بزرگاں تو تھوڑے گئے او دے پلے ککھ نہیں۔ ہاں امام احمد بن حنبل جیل چن، امام احمد بن حنبل رضی اللہ تعالیٰ عنہ جیل چن تے حکومت ساری امام احمد بن حنبل دی مخالف، ایک فرقہ پیدا ہویا آئی اس متقدمین بزرگاں دے دور وچ قرون اولا جن دا نام آئی معتزلہ۔ اس فتنے نو گورنمنٹ دی سپورٹ حاصل، جتنے بھی برے فرقے ہو سن یاد رکھو انہاں دے پچھوں گورنمنٹ ہو سی یا دولت ہو سی یا غیر ہو سی، او دے اس معتزلہ دے پیچھے خلیفہ متوکل اللہ ہے، پوری گورنمنٹ او دے پیچھوں آئی تے مسئلہ کیا آئی کہ قرآن مخلوق ہے، یہ جڑا اللہ دا کلام ہے نا یہ اللہ دی مخلوق ہے۔ مسلمانوں قرآن اللہ دی مخلوق منو آنا تے بڑی خرابی لگتی ہے کہ جی میں مخلوق ہے گناہ یا عیب یا نقص ہوندے اے دا مطلب ہے قرآن ہے جی نقص تے عیب ہے۔ امام احمد بن حنبل کہا قرآن مخلوق نہیں، کیونکہ قرآن اللہ دا کلام ہے اور اللہ دا کلام اللہ دی مخلوق نہیں، اللہ دی صفت ہے۔ سمجھ آ رہی ہے؟ جناب اعلیٰ جیل وچ پا دی 70 سال عمر امام احمد بن حنبل کوڑے مارے تے آپ دی بیرک وچ قیدی آیا چور، چوری دے مقدمے وچ آ کے آپ دے نال ڈھک دتو نے، جیڑی جیل وچ آپ اسے جیل وچ آ کے انہوں ڈھک دتو، جڑے ڈھکے ہونے نا تے او دی تفتیش کرن واسطے آئے، تفتیشی جویں تھانے وچ ہوندا ہے کام، تو اس چوری تا نہ منی اگلی نہ منی، امام احمد بن حنبل ویدے بیٹھے ہن تے اس تفتیشی نو آکھیا بھئی اپنی یہ جڑی تو انگوٹھی پائی ہوئی ہے نا سونے والی اے ذرا مینوں دے، اس انگوٹھی اتار کے انگلی چ دتی، اس منہ وچ چپائی تے نکل گیا تے تفتیشی نو آکھن لگا میں تیرے کول لئی کوئی نہیں، میرے کول منوا لے، میں کوئی نہیں لئی۔ انہوں بڑا غصہ آیا، شدید غصہ آیا بھی اس کی کیتا میرے نال۔ اس جناب اللہ پوری قوت صرف کر دیتی، بندے منگوا لے، اس آقا اس مارو دی چمڑی ادھیڑ کے رکھ دے، انہاں جتنا کچھ ہو سکتا ہے جو طریقے تفتیش دیا انہاں پورے کیتے، وہ چور نہیں مننا، نہیں مننا، آخری دم تک نہ مننا۔ جس لئے انہاں ڈیٹھا نہ بھئی ہن مر جاسی، وہ چھوڑ کے رات پہ گئے گھر چلے گئے۔ امام احمد بن حنبل نو بڑا ترس آیا، امام اتھے گئے او دے کول ونج بیٹھے تے اکھاں چوں آنسو آ گئے، فرمایا یار اے تو کی اپنے جان نال ظلم کیتا ہے، میں انگوٹھی لے کے منہ وچ پا کے اگے تینوں مریندے کھلوتے ہیں، اتو تینوں اتنا انہاں تشدد دا نشانہ بنایا، اپنے نال آپ زیادتی کیوں کیتی ہے؟ اس کہا میرا سونا اے جیڑا کچھ بعد وچ میں کیتا ہے میں تواڈے واسطے کیتا ہے۔ امام احمد بن حنبل حیران ہو گیا، اس کہا میرے واسطے کیویں کیتا؟ اس کہا میرا سائیں تو حق دے معاملے وچ جیل وچ آیا ہوئے ہیں تے تو مسلماناں دا امام ہے، جے تو تھڑک گیا تے کملی والے دی امت تھڑک جاسی، یا میں جھوٹا ہو کے اپنی گل تے قائم رہیا، تو سچا ہو کے اپنی گل تو نہ تھڑکے، صراط مستقیم تے قائم رہ۔ نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت، جو ہے حضرات گرامی قدر، اس واسطے ساڈا اے پیغام ہے، ساڈا اے میسج ہے، ساڈا اے پیغام ہے، ساڈا سارے دوستانوں جتنے حضرات آئے بیٹھے ہو اس وقت تک اتنے وڈا اجتماع، اتنا لوگاں دا کٹ، بڑا دل خوش ہوئے، اللہ تعالیٰ سلامت رکھے۔ ساڈا دن رات یہ پیغام ہے میرے دوستوں، صراط مستقیم آل سنت و جماعت، یہ جماعت جدے وچ بزرگاں دا ادب موجود ہے، بزرگاں دے نال پیار موجود ہے، مسلمانوں جڑے ادب دے نال مالا مال ہیں۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دی سورت فاتحہ دے اندر ہر بندے نو سبق دیتا ہے، یہ
اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم. تواڈے مذہب نو اللہ تعالیٰ نے صراط مستقیم دا درجہ دیتا ہے. صراط مستقیم او جماعت ہے جدے وچ اولیاء اللہ ہیں، جدے وچ صدیقین ہیں، جدے وچ شہداء ہیں، جدے وچ صالحین ہیں، جدے وچ انبیاء ہیں. مسلمانوں اس جماعت دا نام صالح صراط مستقیم ہے تے اساں انہاں دے راہ تے چلنا ہے. مبارک ہوئے اہل سنت و جماعت. اے جڑے میلاد مناون والے نے، نبی پاک دے سیرے گاون والے نے، اے او صراط مستقیم ہے. اج دی گل نہیں، اے اج دا مسئلہ نہیں ہے. حضرت شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ اخبار الاخیار شریف دے اندر فرماندے ہیں آخری پیجاں دے اوتے آ کے اے او جڑے شیخ عبدالحق محدث دہلوی جنہیں ہندوستان وچ حدیث نو لے آون والا ہے، حدیث دی خدمت کران والا ہے. مشکات شریف دیاں جنہیں دو شرح لکھیاں، ایک فارسی دے اندر لکھی، دوجی عربی دے اندر لکھی. اے او جڑے جے کمری والے دی سیرت پاک تے مدارج النبوت نام دی کمال کتاب لکھی. اے او جڑے جس فقہ اسلامی دے اوتے امام اعظم ابو حنیفہ دی فقہ دے اوتے کتاباں لکھیاں. ساری زندگی دین پڑھن والا پڑھاون والا موسیٰ پاک شہید گیلانی دا مرید جدا اخبار الاخیار شریف زندگی دی آخری کتاب دے آخری پیج دے آیا. خدا دی قسم حجو لڑ پئیاں اللہ دی بارگاہ وچ رو کے عرض کریندا ہے میرے اللہ میری پوری زندگی دین دی خدمت وچ گزری ہے. میرے اللہ جتنی میری طاقت ہے میں دین دی خدمت کیتی ہے. میں حدیث تے کم کیتا ہے، میں فقہ تے کم کیتا ہے، میں قرآن کریم دے ترجمے تے کم کیتا ہے، میں بڑا کم کیتا ہے، لیکن جتنا عمل کیتے ہیں میں کہ عمل تے مان کوئی نہیں آ. میرے اللہ میں کسی عمل تے ناز نہیں کردا، میں مان کوئی نہیں کردا. میرا ہکو عمل ہے جڑا میرا ذریعہ نجات ہے تے جدے اوتے مینوں مان ہے. جدا 12 ربیع الاول آ جاندا ہے میرے اللہ میں تیرے نبی دی ذات تے درود و سلام پڑھنا محفل کرنا تے جدا محفل دا اختتام ہوندا ہے میں کھڑے ہو کے تیرے یار دی ذات تے درود و سلام پڑھنا. میرا کوئی عمل ایسا نہیں جدے تے مینوں مان ہوئے. اسے عمل تے مان ہے کہ میں تیرے یار دا میلاد مناتا آیا. محبوب دی خوشی وچ تو مینوں جنت عطا فرما دے گا. تکبیر، رسالت، خلافت، حیدری. اس واسطے مل کے پڑھ لو سارے سائیں دا میلاد جوئے خوشیاں مناؤ لوگو. تھکے تو بیٹھے ہو ہاتھ کھڑا کرو نا حضور دے نو کرو. زبان تو اڈی خاموش ہے جڑے قبرستان میں بیٹھ نا یہ سارے اپنے عزیز ہیں، سارے اپنے عزیز ہیں. اج سنتے پے یہ ساڈی بخشش تے مغفرت دا سامان کیتا ہے ساڈے چک والے. سبحان اللہ. کہ جڑی قبرستان دے گوانڈ وچ محفل منعقد ہوئی ہے یہ انہاں دی بخشش دا سامان ہے. مل کے پڑھ لو سارے دے عزیز اس مقام تے موجود ہیں. ہر ایک نو پتہ چلے جو ساڈے اپنے اج کملی والے دے ذکر دی محفل سجا کے بیٹھے. سائیں دا میلاد جوئے خوشیاں مناؤ لوگو. سائیں دا میلاد جوئے خوشیاں مناؤ. سائیں دا میلاد جوئے خوشیاں مناؤ لوگو. شادی حضور دیئے بن ٹھن کے آؤ لوگو. شادی حضور دیئے وہ بن ٹھن کے آؤ لوگو. سائیں دا میلاد جوئے خوشیاں مناؤ لوگو. سائیں دا میلاد جوئے خوشیاں مناؤ لوگو. شادی حضور دیئے بن ٹھن کے آؤ. سبحان اللہ. اللہ دی قسم لوگو حضور دی آمد کائنات نبی پاک علیہ السلام دی جلوہ گری کائنات او خوشی ہے
جدا بدل کوئی نہیں قومین وچ صحابہ وال جدوں حضور آوینا اللہ دی قسم بوے تے میتاں وی پیاں ہووینا صحابہ میتاں وی بھول جاندے ہن کدے اظہار نہ کردے جو کملی والے دی آمد ڈسٹرب نہ ہوئے حضرت جابر بن عبداللہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ آپ دے گھر نبی پاک علیہ السلام تشریف لے آئے دعوت جا کے دیتی حضرت جابر نے یا رسول اللہ خندق دا موقع ہے میں گھر روٹی پکائی ہے ایک لیلہ ذبح کیتا ہے بکرا حضور میرے گھر تشریف لے آؤ میری سرکار نے فرمایا جابر تو ون انتظام کر میں آ جاسا مسلمانوں حضرت جابر پاک رضی اللہ تعالیٰ عنہ ہر انتظام دا کے آپ بارگاہ نبوت دے اندر حاضر ہوئے جابر بن عبداللہ انصاری دے معصوم بچیاں نے بکرا ذبح ہوندا ویکھیا چھوٹے بھرانے وڈے نو آکھیا لالا ابے نے بکرا کیویں ذبح کیتا ہے اس کا لیٹ میں تینوں ذبح کر کے وکھاواں اس چھری چا کے چھوٹے بھرا دی گردن تے چپ پھیری او جناب والا تڑپ تڑپ کے شہید ہو گیا جدوں او دی تڑپڑا ویکھیا شہادت ڈٹھی بڑا بھرا ڈر دے مارے پہاڑ دی چوٹی تے چڑھیا چٹان تو پیر پھسلیا زمین تے آیا او بھی جناب شہید ہو گیا حضرت جابر پاک خندق پہ کھدے دن ماں نے جدوں گھر دا نظام ویکھیا دوویں بچے کل کائنات اولاد اور دو ہی بیٹے تے دوویں شہید ہو گئے مسلمانوں ویکھو ماں دا جگرا گھر حضور آونا ہے گھر جناب انتظام پہ ہوندے دعوت سرکار دی مسلمانوں ماں نے باویلا نہیں کیتا ہار پار نہیں کیتی جزا فضا نہیں کیتی بچیاں نو چایا کمرے دے اندر آ کے چار پائی تے لٹایا اتے کپڑا پا دیتا تے سرکار دی دعوت بی بی مشغول ہو گئیاں مسلمانوں محبوب کریم علیہ السلام دا پیار ویکھو صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے دل وچ حضور دی عقیدت ویکھو جنہاں دے گھر وچ دو لاشاں موجود ہوویں اور سکے پتراں دیاں موجود ہوویں اپنے بالاں دیاں لاشاں موجود ہوویں حضور دی آمد تے کوئی واویلا نہیں شور نہیں متا کملی والے دی آمد ڈسٹرب ہو جائے اللہ اکبر جدا دعوت تیار ہو گئی حضرت جابر گھر آئے بی بی نے آکھیا سرکار نو بلاؤ حضور دی بارگاہ وچ گئے سرکار صحابہ دی جماعت نال آئے دسترخوان وچھایا گیا کھانا چنیا گیا جدوں کھانا چنیا گیا تے میرے نبی پاک علیہ السلام نو حضرت جابر عرض کیتی کہ بلا کھانا کھاؤ دعوت شروع فرماؤ میرے نبی فرمایا میرے جابر اپنے بچیاں نو لے آ میں محمد نال رل کے کھانا کھاسا عرض کیتی کہ بلا بالے کھیت دے ودے اوسن تساں کھانا کھاؤ صحابہ صبح دے بھوکے نہیں فرمایا لے آؤ جدا گھر آئے پوچھیا گھر والی تو بی بی فرمایا جابر آرام پہ کر دینے جا سرکار نو عرض کرو یا رسول اللہ کھانا کھاؤ جدا نبی پاک علیہ السلام دی بارگاہ پاک جابر پاک آئے عرض کیتی یا رسول اللہ کھانا پہ کھا دین آرام پہ کر دین تسی کھانا تناول فرماؤ میرے نبی فرمایا جابر بن عبداللہ جدا تک تیرے بچیاں نے آونا نہیں محمد کھانا کھاونا نہیں آکو سبحان اللہ اچھی آواز نالا کو سبحان اللہ قربان ونیا کملی والے آقا دی ذات پاک حضور کتنے مہربان ہیں کتنے کریم ہیں اور کینے جانی جان ہیں فرمایا جدا تائیں تیرے بالا آونا نہیں محمد کھانا کھاونا نہیں واپس آ کے بیوی نال ناراض ہوئے بال کی دن سرکار کھانا نہیں تناول فرمان دے اس لئے بھوک نکل گئی ماں دی اس کا میں تیرے کو لکائی رکھے جو حضور دی آمد ڈسٹربنگ نہ ہوئے نبی پاک پریشان نہ ہو بچے تا شہید ہو گئے مسلمانوں آخر ماں باپا دھا نکل گئی دعا دی حضرت جابر بن عبداللہ سرکار دی بارگاہ جائے یا رسول اللہ میری بیوی دسیا کوئی نہیں ہے صرف اس واسطے کہ حضور دی آمد گھر دے وچ کو آرام نہ ہوئے پریشانی نہ ہوئے ساڈے آقا پریشان نہ ہوئے قسم خدا دی کو پیارا لگنے میرے بابن ویرن ماتوں گھول گھتا میں سب خیش قبیلہ
تے دل پر دینا اکھی دے وچ وسے ہر دفعے تے نال میں اسا جڑے ہاں تو یار فریدا میں کدے دور نہ تھی سا او تیری زلف دی ٹھنڈڑی چھاں تو حضور علیہ السلام دی بارگاہ پاک عرض کی تھی یا رسول اللہ بچے تو شہید ہو گئے میں نے بیوی دسیا نہیں تھوڑی دعوت دی وجہ تو تھوڑی آمد ہے حضور دی آمد دے موقع تے پریشانی نہ بنے سرکار پریشان نہ میرے مصطفیٰ فرمایا اللہ یا بچیاں چار پائی تے چاہ کے لے آئے حضور دے سامنے رکھے تے میرے نبی نے ہاتھ اٹھا لے میرے اللہ دعوت میری ہوئے گھر میں آواں تے خوشیاں نہ روین اللہ اکبر روم اڑاوے کیویں کھاندی ہے لوگ میرے جابر مقدار نہ دے سن محبوب دی دعوت کیتی ہوئی بچے دنیا تے نہ رہے بس اتنی گل کرنی ہے سرکار دی مسلمانوں کپڑے دے تلو حرکت ہوئی بچے دوویں زندہ ہو گئے کھڑے ہو کے پڑھ دین لا الہ الا اللہ محمد رسول اللہ تے جابر کھڑا دے آیا نبیاں دا پیر او پیر نو کھڑا آیا نبیاں مل کے پڑھ لو بڑی مہربانی ہے تکبیر نعرہ رسالت یا رسول اللہ تھوڑا جہاں نہیں ساؤنڈ کھولے آیا نبیاں دا پیر او پیر انوکھڑا آیا نبیاں غیب الغیب دے سو آیا آکے تصویر میں ماری جاواں خالق دی تصویر پیر انوکھڑا آیا نبیاں پیر او پیر انوکھڑا آیا نبیاں سبحان اللہ کو اونچی آواز نہ سلامت رکھے مطلب والے جتے حضور آمین نا اور غم نہیں رہتے سمجھ آئی نا ایک مکے دی مائی آئی بی بی زنیرہ رضی اللہ تعالیٰ یہ نوی نوی مسلمان ہوئی نا تے اکھی دی دید ختم ہوئی مسلمان ہومن تو 2-4 دن بعد اکھی دی دید ختم ہوئی وہ دید جس لئے ختم ہوئی نا مکے دے کافران ہے نا ابو جہل اینڈ کمپنی پہنچ گئی ہے اسے دے گھر تے آکھن لگی کلمہ پڑھن دا سواد نہیں آ گیا کلمہ پڑھے تے انی ہو گئی تانے دا دین دن نا دشمن دشمن تانے دے دن نہ آ کے تانا دیتا کلمہ پڑھن دا سواد نہیں آ گیا کلمہ پڑھے تے انی ہو گئی اسی سوٹی پکڑی تے حضور دی بارگاہ جا اسے کہ میرے سونے گل کرا میں کھری گل کرا کھری یہ ہوندہ نہ چھڑا میریاں اکھی دا مسئلہ تو میرا سونا میں کدانی توڑ دیر ٹور کے نام سبحان اللہ اللہ دی رضا تے صابر شاکر ہون میریاں اکھی دا مسئلہ تھوڑا ہی نہیں تے توڑی عزت دا مسئلہ زیادہ ہے سبحان اللہ میں اکھی لے کے بجنا ہے سبحان اللہ کہ ابو جال بے ایمان ہے نا کہ جو کلمہ پڑھے تے کچھ کی ملی الٹا اکھی دے بیٹھے ہون میں کوئی نہیں بے جامنا اکھی لے کے بیسا میری سرکاری میں دعا میں میرے اللہ یہ میری بی بی زنیرہ نو اکھی دا نور عطا فرما اتھائی نور مل گیا مڑ گھر نہیں گئی کعبے دے سینے جب اجال بیٹھا ہویا آئی پرے لے کے تے زنیرہ دوڑ دی گئی سوٹیاں سٹ کے گئی
توڑ پہنچ کے گریبان پکڑ کے آکھن لگی بے ایمانا مینوں تانا دتا یا کلمہ پڑھے اکھی چلیاں گئیاں نہیں ویک جدا میں کلمہ پڑھیا اس مینوں رب کولوں دوبارہ اکھی لے دتیاں نے اے ان بولیا بھولا جاندا اے ان بولیا بھولا جاندا یہ گنگیاں گلا کرا دائے گنگیاں گلا کرا مل کے پڑھو یہ گنگیاں گلا کرا جان دائے یہ پتھراں نو کلمے پڑھا جان دائے یہ پتھراں نو کلمے پڑھا جان دائے یہ سکیاں کھجوراں اگا جان دائے سکیاں کھجوراں اگا جان سبحان اللہ توجہ ہے صحیح سبحان اللہ پیر میر علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ جس نے مرزا قادیانی دے مقابلے چ آیا ہم نے تے راول پنڈی دے ایک پیر نے پیر میر علی شاہ نو لیٹر لکھیا اس نے کہا میر علی شاہ کیڑے پاسے ٹر گئے ہیں تے مولویاں دے کام میں مناظرے کرنے تو خانقاہ دا بندہ ہے تیرا کے کام میں تو گھر بیٹھ کے تے خانقاہ تے بیٹھ کے وظیفے کر اوراد کر وظائف کر درود شریف پڑھ نماز پڑھ عبادت کر دم کر تعویذ دے مناظرے کرنا تا مولویاں دا کام یہ کیڑے کام تے ٹر پے قبلہ پیر میر علی شاہ صاحب نے فرق جڑا جواب دیتا نا اور میں گل سنو او پیری نہیں او بے غیرتی ہے جڑی محمد دی عزت تے پیارا نہ وے سبحان اللہ رسالت آستانہ عالیہ گولڑا شریف توجہ ہے میں پیری نہیں ہو بغیر دیے جڑی رسول دی عزت دے پیرا نہ دے میں ایتھے خانقاہ تے بیٹھا اور وہ بے ایمان میرے نانے دی عزت تے حملہ آوارے ڈاکا مار کے چیلنج کھڑا کریں تے میں رسول دا بچہ ہو کے میں پیڑے چ نہ جاواں مسلمانوں اج بھی بڑا اوکھا فرانس والیاں نے مڑ کھا کے شایا کیتے رسول پاک دے سمجھ آ رہی ہے نا میں حیران ہوں پارلیمنٹ دے اجلاس ویدے ہو نا ٹیبل ٹاکاں ویدے ہیں آپ عمران خان دے بارے کوئی گل چ کرے نا تے جڑے عمران خان دی پارٹی دے ممبر نے گربان وچ پے ویندے پارلیمنٹ دا اجلاس مچھلی منڈی بن جائے نواز شریف دے بارے کوئی گل کرے کرسیاں چل جان انہاں نوں کوئی پتہ نہیں ہوندا کہ پارلیمنٹ دا اجلاس پوری قوم پہ ویندی ہے 20 کروڑ بندہ پہ ویندا ہے اساں مہذب تے تہذیب یافتہ ہیں پارلیمنٹ وچ بیٹھے ہیں گریجویٹ ہیں لوگ ساڈے رویاں تو کے اخذ کرے سن پیپلز پارٹی دے قائد نوں کوئی برا آکھے تا او گریبان وچ پے جاوے گالی گلوچ تے اتر آوے تے جے رسول دی عزت تے کوئی عملہ آور ہوئے تے کوئی عالم دین او دے تے احتجاج کرے تا دن چپ کرو انتہا پسند ہو مسلمانوں رات دے 12 بجے حضور دے ذکر وچ بمانا دیو کسے نو عمران خان دا دفاع مبارک کسے نو نواز شریف دا دفاع مبارک خوش نصیب ہیں وہ مسلمان جنہاں نو رسول اللہ دی چوکیداری نصیب نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جشن عید میلاد النبی آمد مصطفیٰ لبیک لبیک یا رسول اللہ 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 آخری گل تے دعا کریے سرگودے دا ایک عالم آئی اکھی تو نبی حافظ ولی اللہ لاہوری رحمت اللہ بیسیکلی سرگودے دیاں تے بعد لاہور آباد ہو نبی نا عالم آئی اور یہ پتہ کیڑے دور وچ ہویا توجہ ہے تہاڈی سبحان اللہ یہ اس دور وچ ہویا جڑے دور وچ انگریزاں دی حکمرانی آئی ساڈے اس برے صغیر پاک و ہند سبحان اللہ
اس نبین عالم نے نا یہودیت پڑھی عیسائیت پڑھی تے اس ویلے یہودیت تے عیسائیت دا پورے ہندوستان وچ زور ہے خصوصاً عیسائیت انگریز مسلماناں نو ہندوؤں نو عیسائی بناون دے چکر دن رات مناظرے ہوندے ہیں اے نبینا عالم سرگودا آیا ہویا تے لاہور مناظرہ 6 دن ہو گئے مناظرے نو 6 دن مناظرے کردیاں گزر مولانا رحمت اللہ کرانوی رحمت اللہ علیہ اور دیگر علماء 6 دن گزر گئے مناظرے نو تے اینو جو سرگودے پتہ چلا نا جو پیچھے عیسائیاں دے سب تو بڑے پادری یورپ پورے دا بڑا پادری آیا ہوا او دے نال مناظرہ پہ ہوندا تے اس بندے سرگودے چوں رخت سفر بنے تے لاہور پہنچ گیا تے ظاہر مشہور آدمی آئی اور خصوصاً اس گل دے اوتے مناظرے کرتے رہندے اونوں پکڑ کے سٹیج تے لے گئے تے کھلا سٹیج آئی سٹیج دے اوتے بیٹھے ان پادری بھی آئی علماء دین بھی آئی ہزاراں دا اجتماع آئی تے جس نے مولانا ولی اللہ لاہوری رحمت اللہ علیہ پہنچے نا تے آپ نے آکھیا یار میں نو پادری نال ملاؤ میں دے نال ملنا چاہنا سنیا بڑا بڑا عالم ہے او بھی اگو کھڑا ہو کے ملیا تے جس نے قریب گئے نا تے ہن تا آپ نبی نے تے ملن لگے تے ساتھی نو اگوں چھوڑ دے اس چھوڑ دیتا آپ نے گرے بان پکڑ کے تے رکھ کے مارا تھپڑ اس پادری دے منہ تے عیسائیاں تا دھاڑ دھاڑ پا دیتی مناظرہ عیسائی ختم ہو گئے توجہ کرے گل دے اوتے مناظرہ ختم ہو گیا انہاں دھاڑ دھاڑ جا کیتی دوسرے دن صبح سویرے جا کے ہائی کورٹ دا دروازہ کھٹکھٹایا انہاں کہا جی یہ مسلمان عالم زیادتی کیتی ہے ساڈے عالم نے ساڈے پادری نو تھپڑ مارے انہوں بلاؤ عدالت جو سمن آ گئے سمن جاری ہوئے مولانا ولی اللہ لاہوری رحمت اللہ تعالی علیہ نے طلب کر لے گئے جس سے آپ گئے نا تے جج انگریز آئی آج لوگ علماء دین دے گلے کریں دے سمجھ آئیے محترم حضرات انہاں نوں تو کوئی شرم دیو کوئی حیا ہے تواڈے وچ حضور دے ذکر دی محفل وچ بیٹھے ہو توجہ فرمائیے محترم حضرات جس لئے سمن جاری ہوئے نا میں تانوں حقیقت بات پہ دسے نا علماء دین اسی تے گناہگار ہیں اسی تے عالماں دی پیراں دی خاک ہی نہیں جڑے علماء ہیں میں انہاں دی گل کرے لگا کل قیامت والے دن حوض کوثر تے جام رسول بھر بھر کے دیونے تے مولا علی پلاونے سبحان اللہ ساری امت نو تے جس نے علماء دین نے اللہ دی بارگاہ وچ جاونا ہے نا رسول دی بارگاہ وچ سرکار فرماونا ہے علی باقی ساری میری امت نو تے اپنے ہتھوں پلائے یہ میرے دین دے عالم ہیں انہاں نو میں اپنے ہتھوں پلاواں سبحان اللہ سمجھ آئی نا حقیر جان کے جن کو بجھا دیا تم نے یہی چراغ جلیں گے تو روشنی ہوگی سبحان اللہ تو ولی اللہ لاہوری کو عدالت نے طلب کیتا جج نے بلایا کھڑا کیتا اس ترجمان دے ذریعے پوچھیا انگریز جج جائی بھئی تو چانڈ کیوں ماری یہ کوئی مناظرے دا طریقہ ہے کہ تو آ کے انہوں تھپڑ مار دیتا اسا کا میرا سائیں میں صرف دا علم چیک کرن لگا تے میں ویکھن لگا یہ اپنے نبی دی تعلیمات تے کتنا عمل کریندا ہے یہ جو یورپ دا سب تو بڑا پادری آئی تے سب تو بڑا مولوی آئی عیسائیاں دا میں کہا ویکھا تے صحیح ہے یہ تو کول اپنے نبی دی تعلیمات بھی ہیں کہ نہیں لیکن یہ تو بالکل کورا نہیں انہوں تو پتہ ہی کوئی نہیں جو میرے نبی دی تعلیم کی یہ تواڈے در بھاج جایا آ کے عدالت دا دروازہ کھٹکھٹایا جج انگریز بھی حیران ہو گیا بھئی تھپڑ وچ کے نقطہ ہے چانڈ ماری اس دے وچ آدا میں دا علم چیک کرن لگا اور ویکھن لگا بھئی یہ کیڑا بڑا عالم ہے اے جو عیسائیت دا مبلغ ہے مسلمانوں نبینا عالم جج انگریز دی عدالت وچ آکھن لگا انہوں آکھو متی دی انجیل کڈے انجیل حضرت عیسیٰ دے 6 شاگرداں دی منسوب ہے سمجھ آئیے نا مختلف شاگرد انہوں مختلف شاگرداں دی انجیل ہے مختلف انجیل سمجھ آئی 6 یا 8 شاگرد اس کہا انہوں آکھو متی دی انجیل کڈے انجیل جج نے طلب کر لی بائبل انجیل آ گئی اس کہا متی دی انجیل دی انہوں آکھو فلانی آیت پڑھے فلانی آیت فلانے باب دی آیت نمبر فلان
نبی نہ عالم کملی والے دے دین دس ہو سکے نو آنکھوں پڑھے اس کھولی تے پڑھی جس لئے نظر دے سامنے آئیو پڑھے نا وہ پادری پڑھے نا جا کے پڑھ جس لئے چار پانچری جاج مطالبہ کیتنا ہو سکا چلو میں نو دے میں پڑھا اس متی دی انجیل منگوائی نا اس اوہ آیت جڑلے پڑھی پہلے تا جاج ہاس پہ موڑو ساکا چا سنائی نا میں مجبوری یہ سناونی پاؤں کہ لکھے ہویا آئیو دے بیچ حضرت عیسیٰ علیہ السلام فرمائی دن او میرے امتیو یہ توڑے نال کوئی لڑ پوے نا تے توڑے منہ دے ہوتے سجے پاسو چانڈ مارے نا تا او دے خلاف پرچہ نہ کراؤ کھپا پاسا گو کر کے آکو میاں نئے رجا تا ہندو ہی مار لے سبحان اللہ ہو سکا میرا سونا توڑے نبی دی تعلیم تا یہ توڑے کو مقدمے کریں دا بدا میں تا یہ ویکھوں آمی جو سب تو بڑا عالم ہے کم از کم حضرت عیسیٰ دی تعلیم دا تا یہ نو پتا ہو سی اے دا تا حق کئی دو چا پاسا گو کریں آکھیا ہندو ہی مار لے اے او لوگ ہیں جنہ دین بچایا ہے نبی نے ہو کے میرے کو 16 جلدہ کتاب پہیے ساڑھی لائبریری ہے عقیدہ ختم نبوت دے اللہ کی قسم جدا وہ پڑھ دے ہیں اکھی جو ہنجو آویں دی کہ مرزیاں دا محاسبہ کیتا ہے علماء دین نے اور کیویں کیتا ہے دریائے جیلم تے چناچ کشتیاں تے سفر کر کر کے 3 میل 50 میل 100 میل تک نبی پاک دی امت دے عالم مرزیاں دی مرزے قادیانی دجال دے پیروکاراں دا مقابلہ کر کے نبی پاک دی امت دے ایمانہ تے پارا دے دے رہے اس واسطے بابے گرو نانک دی گل تے اختتام کریں سبحان اللہ اسا کیا پھل کھایا اس برچ کا اور لبڑے اس کے پات پھل کھایا اس برچ کا اور لبڑے اس کے پات بٹ ہمارا جیونا جو نہ مریے اس کے ساتھ اس جیون نالو مر ونجن چنگا جے کملی والے دے دین نال وفا سبحان اللہ اللہ تعالیٰ سنی رکھے سنی مارے جدا قیامت چ جاؤں تا حضور دے جھنڈے تلے اولیاء اللہ دی قدماں دے وچ جگہ چاہتا فرماوے